دعوت خطاب دے رہا ہوں ذاکر اہل بیت جناب مجاہد حسین نوتک صاحب. صلوات بر محمد دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ هذه ساعت وفي كل ساعت من ساعت الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقا وتمتعه فيها طويلا. مالک اللہ انہاں ساراں دا ٹرایا اپنی بارگاہ وچ قبول فرما. میرا اللہ واسطہ محمد و آل محمد جو مومنین و مومنات بیمار ہیں بیمار کربلا دا واسطہ شفا عطا فرما. میرے اللہ بانیان دا خرچ خرجات لنگر نیاز پھوڑی بچھائی اپنی بارگاہ وچ قبول فرما. میرے اللہ تین واسطہ محمد و آل محمد جو مومنین و مومنات بیمار ہیں میرے اللہ بد دعا بھی منگنا. میرے اللہ شفا عطا فرما. جڑے پریشان حال ان پریشانیاں دور فرما. جڑے بے گناہ قید ان 7ویں ماہ موسیٰ کاظم دی بے گناہ قیدہ رہا فرما. میرے اللہ نازک دور ہے ہر دی بہن دی عزت محفوظ فرما. ساری پہلی تے آخری دعا وارث ظہور ہوئے اسا اس قابل بن جائیے سرکار دی زیارت کر سکیے. دعا دی قبولیت واسطے مل کے بواز بلند صلوات. تھوڑا جا ایک تھوڑا جا ہے اجازت عشق دی نماز شروع کریے. ایک دفعہ پھر بھی بواز بلند صلوات. اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم. صلوات. الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیا و آدم بین الماء والطین. صلوات. وعلی وصیہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین. صلوات. الصلاۃ والسلام علی سیادۃ جلیلۃ المخدومۃ المقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ العاملہ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرا. جدہ دفن ہوئیے ڈھلی ہوئی رات آئی والمغضوبات جہرن. جدہ لٹیے رات نائی چنٹا دنیا سیدات نساء العالمین آئی شام دیاں تنگ گلیاں. میں بسم اللہ کرا. اللہ ہے قبول کرنے کوئی ذاکری نہیں دکھاونی دعا دی خاطر حاضر ہوئے.
باو جی میں کہ شام دی گلیاں چاہیے ہر بندے دی بے وس ہائے نکلیے آئی شام دی ہاں تنگ گلیاں وچ علی اکبر دی بارات جانج بیک کے ہائے او لراسیاں دی لکھی پتھراں دی برسا مرحبا مرحبا میں بسم اللہ کراں میں ہزار میری آقا میں بابا نو کراں آئی شام دی ہاں تنگ گلیاں وچ علی اکبر دی بارات جدہ برات آوے جانجی سونا استقبال کریں دن او جانج ویکھ کے ہائے اللہ راسیاں دی لتھی پتھران دی برسات میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں سیدزادہ ہے اللہ زندگی دراز فرماوز بابا جی وعدے نے جانج گرانی رنگ چاہیے شام دیا گلیاں جنگبر دی برات آئیے جلن انہ پتھر برسائے میں بل بیادہ آئی شام دی ہاں تنگ گلیاں وچ او علی اکبر دی برسات جانج ویکھ کے ہائے اللہ راسیاں دی لتھی پتھران دی برسات جتنے بندے وین کر کے روندے پہ جنہ اکبر دی برات آئیے نہ پتھر مارن ود ہویا کیا ہے جانج قدم قدم تے بہ بہ ونجے او گھبرا گئی گل سادات ایک موڑ اٹھے آلیا کو آٹھ پار دے ڈال گئی شام میں بسم اللہ کراں بابا میں بسم اللہ کراں ہر کا اعلان سنیں جی میں گھوڑے دی گردن دے نال المالے دے سر سنیں کہ نہیں سنا المالے دے سر پرواز شروع کی دیئے پورے بازار دا چکر لائے سوتھاں رکے جتا لاہور علی ملکہ کھڑیا لاہور علی ملکہ دے قریب آگیا دے ہے خطرہ بچ بازار رکیا صدقے او ہے خطرہ بچ بازار رکیا دیتائیں کرنا ہے بھائیں دفاعے ہون نہیں دسنا او میں بھائیں غازی دی دے اپنا نام بدلائے بی بی آتی رکھیا کا سیدہ دے ہر چوک جے آنکھ میں آلیا مولا نال لکا کے او تینو آلیا سمیت کے پتھار مرے سنا او بچوے سیایان دی صدقے میں بسم اللہ کرم بابا میں ہزار میری اللہ تواری ہائے قبول کرے سیدہ دے ہر چاک جے آنکھ میں آلیا مولا نال لکا کے او تینو آلیا سمیت کے پتھار مرے سنا او بچوے سیایان دی اللہ توری ہائے قبول کرے سائیں میں نو کراں میں بسم اللہ کراں بابا میں ہزار ویری آکھاں شاءاللہ توریاں دھیاں دے پردے سلامت ہوان علی دھیاں دی اپنی قسمت ہے خطرہ وچ بازار رکیا دیتائیں کرن بھائن دفاعے ہون نہیں دسنا او میں بھائن غازی دی دے اپنا نام بدلائے سیدہ دے ہر چاک جے آنکھ میں آلیا مولا نال لکا
سچ ویسی عیان دی ماں حسین دی تواڈے تے راضی ہوئے بھائی جان تشریف لے آئے زیادہ دیر انتظار نہ کراواں میں بسم اللہ کراں سی بابا جی تواڈی روندی اکھی نو انتظار نہ کراواں بس پہنچے قافلہ شام وچ رش ڈھیر آئی بھیڑ زیادہ آئی ہکاری ہے جس قرآن دی تلاوت شروع کی دیئے صدقے میں بسم اللہ کراں بابا جی پورے شام میں جس کاری دے قرآن دی تلاوت گونجیے شام دی ایک وسدی عورت نام جاندہ اتبا گھر اچ قرآن بیٹھی پڑھ دی ہائی جنہ اس عورت دے کنہ تے اس کاری دے قرآن دی تلاوت گئی ہے نا وقت جلدی دے نال اپنا قرآن بند کیتا ہے مرحبا مرحبا کوئی انتظار نہیں میں بسم اللہ کراں بابا اپنا بند کر کے کمرے چوں بہر آئیے دھیاں دے کول آئیے ادھی میرا برکہ دیو اندیاں دھیاں دی نمہ خیر ہوئے کم تیاریے دھیاں دے پاسے دیکھ کے آدھیے بازار جنہ بازار دا نام آیا نا دھیاں ماں دے پاسے دیتے اماں آلیہ دی کنیز تے بازار صدقے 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 میں بسم اللہ کراں آلیہ دی کنیز تے بازار دھیاں دے پاسے ڈٹھا سی آدھی قرآن سن دیاں پہیاں ہو انیاں دھیاں آدھی نمہ یہ قرآن سن کے تا اساں بہر آئی ہیں دھیاں دے پاسے وات ڈٹھا دھیمے جن لہجے نہ لا دیئے بس تو آدھے تے میرے سننے چیئو فرقے تو آنو انہیں لگ دے قرآن پڑھ دا پیئے میں نو انہیں لگ دے جی میں آدھوی ایک ویر بازارا صدقے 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 میں بسم اللہ کراں اللہ تو آدھی ہائے قبول کرے ایک ویری بازارا برکہ پائیس گھرو بہر آئیے بابا جی رش ڈھیر نظر آیا ہے جتھا رش کافی زیادہ ہوئے اتھا محمد دا واسطہ دین دی مسلمان راہ چا دین دیان پتہ نہیں رب جانے کیوں جے مسلمان ہیں جس محمد دے نا دا واسطہ سن کے ایک نوکرانی نو راہ دین دیان اسے محمد دیاں دھیاں نو قید کر کے صدقے صدقے مالک ہے قبول کرنے بابا جی اتبائیے بازارج کاری دے قرآن دی تلاوت دی آواز پیان دیئے کاری نظر نہیں آندہ ادھی جڑے ایڈا سونا قرآن پیے پڑھ دے بابا جی ان دی کوئی بلند سواری ہو سی کوئی بلند مقام تے شامیاں بہایا ہو سی اتبا دے دی کھڑی آئی میں نو کاری نظر نہیں آندہ پیا بابا جی اتبا ڈٹھا ہے کاری ہو جندہ دھاڑ نال کوئی نا نیزے دی چوج دے سوار آئیے سپاہیاں دے کول ادھی کہندہ سارے اے کمینے بھونک کیا دن باغی دا اتبا دی اللہ لعنت کرے تو آدھے تے جیڑا شراب لکدہ پیا ہے او نمازی ہے جیڑا بغیر دھڑ دے قرآن پڑھے ہو باغی میں بسم اللہ کریں بابا اتبا دی میں آپ ہی دے کول پوچھ گنی ہیں میں بابا 1000 ویری آکھاں اے آدھے نے کسے نال نہیں بولیندہ اے تدا بولیندہ جڑا ہی دی دھینو کوئی تماچا مارے یا اس ویلے بولیندہ جڑا بازار رش ڈھیر ہوئے اے قرآن پڑھدا ہے لوگ موجزہ کر کے بھاج پوندے نہیں غریب دی بھین نو ترن دا راہ مل ویندا ہے آدھی الحمدللہ شکر الحمدللہ کوئی شام میں آیا جڑا بھین دی عزت نو جان دے آدھی میں آپ اندے کول پوچھ گھن دیاں سانگ دے کول آکے آدھی کٹھا رہے خدا میرے نال بول کوئی جواب نہیں آیا سپاہی آدھے نساں چینو نہیں آکھے کسی نال نہیں بلندہ آدھی ہون میں اس نویو جیاں واسطہ دیونے میرے نال گھر نہیں بلندہ سی سانگ دے کول آکے آدھی بول تینو زینب دی چادر دا واسطہ کپیاں یا رنگاں جواز آئیے میری بہن دا نام بازار جنچا ایک کمینے لوگ ہیں نو وڈی پردادارے صدقے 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 ماں حسین دی راضی ہونے بس بابا جی بالکل وین دے قریباں ہندہ دے کولا بیٹھئے آدھیے ہندہ ایک کاری دے کھائیاں جیڑا بوں سونا قرآن ودا پڑھ دے آدھی اللہ مان کر میڈے سونا پیران تو سونا قرآن کوئی پڑھ نہیں سکدا آدھی میں منینی میں ہک گل دا جواب دے میں
تیرے پیر کیڑی شے تے پڑھ دین ہندا دی میرے پیر مسلح تے پڑھ دین مسئلہ تے پڑھ دے ہن آدھی و تیرے پیران تو منزل ودھائی ودھے آدھی اللہ مان کر کیمیں ودھائی ودھے آدھی تیرے پیر مسلح تے پڑھ دین نا ہندا دی ہاں میرے پیر مسلح تے پڑھ دین وہ تو آدھی او کاری دیکھا یا جاندہ دھاڑ نال کوئی نیزے دی چونج تے قرآن ودا پڑھ دے صدقے نیزے دی چونج تے قرآن ودا پڑھ دے ہندا دیا میں تیرے نال جلدیاں تر پئین ہندا تے اتبا بابا جی بزرگ ذاکرین پڑھ دے ہوں دے آئین بہنی دے کیتے لگیاں کہناتاں حریر دیاں مٹی تے بہک روان بہنا شبیر دیاں آ بیٹھی ہے توالے تے میرے رات روان والے امام دے سامنے کرسی لگ گئی ہے ہندا دویں ہاتھ متھے تے رکھے نا دی کہہ دی میرا سلام سیدہ دے دائیم حکویر بلائی سلام آدھی اللہ مان میں دائیاں تا باکر دے باب سجاد دی سیدہ دے دائینا سدے دا میں مائی چا سدے نا حکویر بلائی سلام آوازاں دی کہہ دیا تو سلام واسطے سکھدا ودا ہاویں ہندا دے سلام ود دے آئین غریب دی رات ود دی آئیے ہندا آدھیے کہہ دیا میں سلام کر دیا تیری رات کیوں ود دیئے رات ود دیئے ترو کیا دن دچھی ماں تر دی او بدماشا وچا گئیاں اکھیاں رنگا او بدلائے جٹھے نچ دے قاتلہ مرحبا مرحبا ایک منزل بداؤ ایک وین کرنے آواز آندھی اندہ میں نو اللہ دے نات دسیا اے مدری کتھوں لئیئی آواز آندھی کل دی گرد ٹائم آشمبر تے خولی کربلا دے قیدیاں لی لٹا لی گاٹھا میرے محلے چلے آیا ایک مدری دو چھوٹے چھوٹے دران دا نام ہے بی بی آدھی میں اکبر دی شادی کان منگوایا اللہ ہے قبول کرنے آواز آندھی کہہ دیا میں نو اللہ دے نات دسیا تیرا وطن کیڑے سیدہ دے ہندا وطن دا نہ پوچھ مطن دیا شام جرول کے مر ونجنی آج یہ نہیں کہہ دی میں نو دسیا تیرا وطن کیڑے سیدہ دے سن میرا وطن مدینہ ہندا دے مدینہ دا کون سارے اللہ دے نات دسیا تیرا محلہ کیڑے سیدہ دے محلہ بن ہاشم بنی ہاشم دا نام آیا دی اتبا کرسی پچھا چھکلا ہے دو قدم مکہ ودیا دی اللہ دے نات دسے اکبر دی داڑی لتی ہے رنے دے آدھے میری اکبر کمار او تروڑ گیا ہے او میرا ہو گیا چمہ نے تباہ دربار دی ماں حسین دی راضیوں نے آدھی اگلی گل میں بیبیاں دے کول پوچھ دیا ٹر پئیے ہندا بیبیاں دے کول آئیے آدھی حسین دے سامنے آئیے آدھی کہتن بی بی میرا سلام سیدہ دیا دیا میری دھی ہندا آواز آدھی میں ہندا شالا تو زینب نہ ہوئے آواز آدھی میرے دیکھ میں علی دی دھیا ہندا دیا میں کیوے مننا دیا تو جلدی کر میرے گھرو قرآن لیا قرآن جی میں آیا میری سین دے کول قرآن پرواز شروع کی دیئے فرق ورکے جواد انما یرید اللہ جنہ ہندانو پتہ لگائیو میری سین دے نبے بھج پئیے دربار آلے پاسے یزید نگاہ پئیے جھنک دے گیا دے میری غیرت ہو گیا بن چادر بلا دربار آئیے رنیے دے آدھیے او ویلے غیرتا آیا گر گئی آیا جنہ آئی آیا دھی زہرہ